بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج پیر دا دن ہے تے 25 تاریخ ہے تے انشاءاللہ منڈی فیر اج آئے آں کہ پتہ لگے کہ اج the rate جی کیہڑیاں کیہڑیاں چیزاں دا اتار چڑھاؤ ہویا ہے، ٹھیک ہے نا، کیہڑیاں کیہڑیاں چیزاں دا اج ریٹ the اتار چڑھاؤ ہویا ہے۔ تے انشاءاللہ کوشش کر کے تہانوں دساں گے بھئی کیہڑیاں کیہڑیاں چیزاں دا اج جیہڑا نا ریٹ اتار چڑھاؤ ہویا ہے۔ تے اگے جانے آں، کیونکہ اک چیز دا تاں پتہ ہے نا کہ کیہڑی چیز دا اج ریٹ ودھیا، اوہ ہے گوبھی۔ گوبھی the rate جیہڑا نا اج ودھیا، گوبھی the rate اج ودھیا۔ تے انشاءاللہ اگے سبزیاں دا پتہ کراں گے کہ سبزیاں دا اصل ریٹ کی جا رہیا، ٹھیک ہے نا۔ کوشش ساڈی ایہہ ہوئی کہ سبزیاں the rate پچھاں گے۔ السلام علیکم حاجی صاحب۔ حاجی صاحب، کی ریٹ ہے ادرک؟ ہیں؟ 400 روپے، یعنی 80 روپے کلو جیہڑا نا ادرک ہے، 400 روپے کلو ہے۔ جیہڑا تھوم ہیگا، تھوم 300 ہی چلدا پیا، تھوم the rate 300 ہی چلدا پیا۔ چھوٹے بھائی، توری کی ریٹ ہے؟ ہیں؟ 500؟ 500 روپے دھڑی ہے توری، جیہڑا نا 500 روپے دھڑی۔ لیکن جیہڑا نا گھیا، گھیا تھلے آ گیا، گھیے the rate تھلے آیا۔ گھیا 300 وی ملدا پیا، 250 وی گھیا ملدا پیا۔ گھیا جیہڑا نا، ہیں؟ 400 ہی؟ اچھا، 400 وی کہندے، 400 وی ملدا پیا۔ 250، 300، 400 جیہڑا گھیے the rate ہے نا۔ مسئلہ ایہہ گھیے دا حساب نال چلدا ہے کہ گھیا کیہو جیہا، گھیا اوہو جیہا ریٹ چلدا ہے۔ لالا، کی ریٹ گھیا پایا؟ ہیں؟ 100 روپے کلو؟ نہیں، نہیں، دھڑی، دھڑی۔ اچھا، 400 روپے دھڑی۔ توں اگے اپنے آکھنا ہے؟ اپنے آکھنا ہے؟ 400 روپے دھڑی جیہڑا نا گھیا جیہڑے دے رہے۔ ویسے کلو لے آؤ نا تے کلو 500 دے دیندے نیں۔ ایہہ گل ہے کہ کلو جیہڑا نا 500 روپے دے ریٹ چلدا پیا۔ باقی گوبھی جیہڑی نا، گوبھی اج مہنگی، گوبھی اج 700، 750، گوبھی the rate بہت ہیگا۔ اج گوبھی the rate جیہڑا نا زیادہ تیز ہیگا۔ باقی چیزاں جیہڑی کل جیہڑی گوبھی سی نا 400، 450 وکدی رہی ہے۔ اج گوبھی دا 700، 750 ریٹ جیہڑا نا اس ٹائم گوبھی دا چلدا پیا ہے۔ باقی گھیے چ ہن دو تن ورائٹیاں، گھیے چ دو تن ورائٹیاں، فیر اس حساب نال جیہڑا نا گھیا چلدا ہے۔ یہ بات۔ 400 وی دے رہے نیں، 350 وی دے رہے نیں، 300 وی دے رہے نیں، 250 وی دے رہے نیں۔ اوہ جیہو جیہا گھیا ہو گیا، اوہو جیہا ریٹ لا لیندے نیں۔ ہاں جی، گل ہے جی۔ باقی انشاءاللہ کوشش ہور سبزیاں دی وی کوشش کراں گے، کیونکہ اج تہانوں پتہ کہ کل بارش آئی ہوئی سی، اج سبزیاں گھٹ آئیاں، کل نالوں سبزیاں اج جیہڑا نا گھٹ آئیاں۔ تے گاہک وی اس حساب نال ہی فیر نکلدا ہے، جیہڑے حساب نال جیہڑا نا اگے سبزیاں ہون، اس حساب نال جیہڑا نا گاہک چلدا ہے۔ اس ٹائم وی بارش جیہڑی نا تھوڑی تھوڑی، تھوڑی تھوڑی بارش آ رہی ہے۔ کوئی ایہہ نہیں بھئی بارش نہیں، بارش دے وچ میں جیہڑا نا ویڈیو اس ٹائم کردا پیا، فیر وی بارش جیہڑی نا آ رہی ہے۔ منہ تے کپڑا لے لے۔ ہور لے۔ بابا، کی ریٹ ہے؟ بابا جی، دو ریٹ تے توریاں وک رہیاں، 500 تے 400۔ اول تے دوم دا تسی اک تے حساب لا لو۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ 500 تے 400۔ ہاں جی، دو ریٹ۔ 500 تے 400 جیہڑا نا اج the rate ہے، ٹھیک ہے نا؟ اوہدا 400 تے 1 نمبر 500۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ باقی انشاءاللہ کوشش اگے ہور وی کراں گے۔ مٹراں the rate, مٹراں۔ لالا، آلو کی ریٹ ہے نا؟ 250 روپے دھڑی آلو، چھوٹے چھوٹے بڑے پیارے آلو، جیہڑے وڈے ہن اوہ 300 نیں۔ مٹراں the rate پچھے۔ لالا، کی ریٹ مٹر؟ مٹر، مٹر۔ اچھا، چنگے 1800 روپے دھڑی، جیہڑے تھوڑے جیہے ہولے نیں، 1250 روپے۔ تے ٹینڈے؟ ٹینڈے 1500۔ کریلے، کریلے 700، 800، کریلے 700، 800، بس ایہہ ریٹ چلدا۔ جیہڑا نواں شلجم ہے، اوہ 600، 500، 550، یعنی کہ اوہ مختلف ریٹ وچ ہے، ٹھیک ہے نا؟ اوہ مختلف ریٹ وچ ہے، اوہ مختلف ریٹ وچ اس ٹائم جا رہے۔ باقی لالا، کی ریٹ ہے بند گوبھی؟ 500 روپے دھڑی۔ اچھا، ایہہ پالک جیہڑی نا، پالک the rate 200، 250، 200، 250، پالک the rate ایہی چلدا پیا۔ کیونکہ ہر چیز دے وچ اک دو تن ورائٹیاں لازمی ہوندیاں، دو تن ورائٹیاں جیہڑے نا لازمی ہوندیاں۔ باقی اگے، السلام علیکم بابا جی، چنگا گھیا ستھرا جیہڑا گھیا پیا ہے، کی ریٹ ہے؟ 500۔ اچھا، گھیے the rate مختلف، 250 توں لے کے تے 500۔ گھیا جیہڑا ہے نا، چنگا گھیا، اوہ 500 وک رہیا۔ ٹھیک۔ جیہڑا ہلکا گھیا جیہڑا ہے، 300 وک رہیا، 250 وک رہیا، 400 وک رہیا۔ ہاں، بالکل ایویں گل ہے، کیونکہ دو تن ریٹ بنے ہوئے۔ باقی اگے انشاءاللہ کوشش کرنے آں کہ بھنڈی the rate. حاجی صاحب، کی ریٹ آ بھنڈی دا، جیہڑی چنگی بھنڈی؟ 800، 750۔ 800، 750 بھنڈی the rate ہے منڈی دا، ٹھیک ہے نا؟ اگے فیر ہور حساب ہے۔ جیوندے رہو۔ ساڈے لمے ریٹ لو۔ ہاں، لمے بینگن ہن ذرا اک وار تلے لگ گئے نے۔ سویرے 600، 300۔ ہن 300، کیسی گل؟ اج جیہڑا نا، اج مہنگا ہے تے دھنیا مہنگا ہے۔ دھنیا اج 300 نوں جیہڑا ہے نا کلو دے رہے نیں، 1500 نوں دھڑی۔ اللہ پتہ لوبیا صحیح جیہڑا وکیا، 2500 روپے دھڑی وکیا۔ نہیں، میں دھنیے دی گل، دھنیے دی۔ لوبیا تے وکدا پیا، لوبیا تے اس ریٹ بھائی وکدا پیا۔ باقی انشاءاللہ ہور کوشش وی کرنے، کوئی ہور سودا وی جیہڑا رہ نہیں کالے پتہ۔ جناب، کی گل ہے؟ کی حال ہے؟ ہور سر، ٹھیک ہو؟ اللہ دا شکر ہے سر۔ بھائی، اصل بیر دینے کی بوتل پیا۔ نہ، نہ، نہیں، نہیں یار، نہ، ایسی نہیں گل، کوئی مسئلہ نہیں ہے، اللہ کا۔ کیا حال ہے بھاؤ؟ میں کہیا سر، بینگن کی ریٹ لایا؟ بینگن 400 روپے دھڑی نیں، تسی دسو۔ بینگن 400۔ اج کی گل ہے، اج کیوں سبزیاں شارٹ ہن تھوڑیاں جیہاں؟ کل سبزی ودھ شارٹ ہو جانیاں سی جی، اتے بدل نہ ہوندا۔ نہیں، اج وی شارٹ ہن، اینیاں زیادہ نہیں۔ ٹھیک ہے، اوہ دناں دا حساب ہوندا چاچا سلام۔ اچھا۔ ہاں جی، ایہہ ہن پیر، منگل، بدھ تے جمعرات، ایہہ چار دن سودے شارٹ رہن گے۔ ٹھیک۔ فیر جمعہ، ہفتہ، اتوار مندے ہو جاندے۔ ٹھیک ہے، فیر دناں دا حساب۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ اوہ وچ گوشت دا ناغہ آ جاندا۔ گوشت دا ناغہ آ جاندا۔ دیکھو جی، کدی تاں ایہہ گل حقیقت ہے، کدی سستے ہو جاندے سودے، کدی ہو جاندے۔ آلو وی ہیگے نیں نویں، 250 دی دھڑی۔ یار، ایہہ بندے ویکھ کتھوں چل کے تہاڈے کول مہمان آ گئے۔ مہمان آ گئے، ویکھو نا کتھے دے دے۔ ہور سر ٹھیک ہے؟ کی ریٹ سر؟ 250 روپے۔ کیا بات ہے۔ ایتکی آلو نوں کی ہو گیا؟ ہاں، دیکھو جی، آلو جیہڑا 250 روپے، ٹھیک ہے نا؟ لیکن ایہدے وچ نسلاں ہوندیاں نیں، آلوآں وچ نسلاں ہوندیاں۔ جیہڑا کلٹینا آلو ہے نا، کلٹینا آلو جیہڑا نا، اوہ 300 روپے وکدا۔ کلٹینا آلو 300 ہی وکدا۔ لالا، لوبیا کی ریٹ ہے؟ ہیں؟ 600 روپے دھڑی، لوبیا 600 روپے دھڑی۔ بھنڈی دا تہانوں ریٹ دسیا کہ بھنڈی جیہڑا نا 700، 800۔ ہاں، کسے کول ہور کول وی پئی ہوئی تے انشاءاللہ کوشش کراں گے اوہدے کول، کیونکہ اک دو کول ریٹ پچھاں گے تے فیر تہانوں پتہ لگے گا۔ لالا بتاؤں، بڑے زبردست لیاندے۔ کی ریٹ ہے؟ ایہہ وک رہے نیں 300، 350۔ کانے تاں نہیں نا؟ نہیں، کانے نہیں صاحب۔ کیا بات ہے یار، زبردست ہے۔ دیکھو جی، 300 اس ٹائم ویکدے، کل ایہدا ریٹ 600 روپے سی، اج 300 ہے۔ باقی چیز دا کوئی پتہ نہیں لگدا، کسے وقت ریٹ ودھ ہو جاوے، گھٹ ہو جاوے، ایہہ کوئی پتہ نہیں ہے۔ جیہڑیاں پھلیاں ہن دیسی نہیں، دوسریاں فارمی پھلیاں جیہڑیاں نیں، اوہ 700، 750، 800 تک وی وکدیاں۔ پالک کی ریٹ ویچ رہے؟ 200، 250۔ 200، 250۔ اوہ تاں مڈھاں والی 250 وکدی پئی۔ مڈھاں والی چنگی کہ بھاری ہے؟ نہیں، نہیں، مڈھاں والی تاں تینوں پتہ، مڈھاں والی ہے۔ گولی مار مڈھاں والی، گولی کسے گل دی۔ اینوں کہندے پالک۔ ہاں جی۔ چلو، اسی تیری گل من جاواں گے، کیوں میاں؟ مننی کوئی نہیں جناب۔ نہیں، نہیں، مناں گے، مناں گے، مناں۔ اج بھنڈی دا پتہ نہیں کی ریٹ جا رہیا۔ 700 روپیہ۔ ہیں؟ 700 روپیہ۔ اچھا، پکی گل ہے۔ بھنڈی دا جی 700، 750، 800 تک بھنڈی ہے، ٹھیک ہے نا؟ بھنڈی دا ایہہ ریٹ جا رہیا ہے واقعی۔ لیکن جیہڑی پھلی ہے نا، پھلی دا میں تہانوں ریٹ دس۔ لالا، کی ریٹ ہے بھنڈی؟ اچھا، کئی 700، 750، کوئی 800 دس رہے، کچھ۔ بھنڈی دا فرق ہوندا نا۔ ہاں۔ کوئی بریک ہوندی ہے، کوئی موٹی ہوندی ہے، اس طریقے نال۔ ٹھیک ہو گیا۔ اور ٹھیک ہو، خوش؟ اج سودے کئی شارٹ وی ہن۔ اج کئی سودے جیہڑے نا شارٹ ہن، ایہہ وی مسئلہ ہو سکدا ہے۔ اگے عربی the rate پچھیے کہ عربی دا کی ریٹ آیا۔ عربی 400۔ اچھا جی، اگے عربی ہے، عربی مین چیز ہے۔ لالا، کی ریٹ عربی آئی ہے؟ 450 روپے، ٹھیک ہے نا؟ بلکہ 400، 450 روپیہ دے رہے نیں عربی۔ دو ریٹ چلدے پئے نیں، 450 وی اور 400 وی ریٹ چلدا پیا۔ لوبیے دا اسی تہانوں دس دتا کہ لوبیے دا کی ریٹ ہے، اوہ تہانوں پتہ ہے۔ ایہہ ہے کلٹینا آلو، ٹھیک ہے۔ تے کلٹینا ریٹ کی؟ پہلے کلٹینے the rate صحیح ہے۔ ایہہ شاہ جی 350 ویچیا، 300 دا ریٹ لا دیں گے پیار۔ ویکھو جی، کلٹینے دا آلو جیہڑا کلٹینا آلو ہے نا، ایندا ریٹ ایہو ہی چلدا پیا۔ میں تہانوں پہلے وی دسیا، دوسرا گولا ہو گیا، کاٹھا ہو گیا، ایہہ جیہڑا نا تھلے آیا، ایہہ 250 چلدے پئے نیں، لیکن جیہڑا کلٹینا آلو ہے نا، کلٹینا آلو 250 توں تھلے نہیں دے رہے۔ تاں 300 توں، 350 توں تھلے۔ 350، 250 دا مل گھٹ کردا وے۔ نویاں دا کی ریٹ ہے؟ نویں؟ نویاں 500، 600۔ نویں آلوآں دا بڑا ریٹ ہے، بہت اوہناں the rate ہے۔ ہاں جی۔ یار فیر وی شکر کر، پچھلی واری تے 400 تے اپڑ گیا۔ صحیح گل ہے، ہن تاں چلو۔ اج گوبھی آلیاں دی موجاں لگیاں ہوئیاں۔ اج گوبھی آلیاں نے ریٹ بڑا کیتا۔ چھوٹے، کی ریٹ ہے؟ ہور سر؟ 300۔ اچھا، کل 200، اج 300، کیسی گل؟ ایہہ واقعی صحیح ہے سر۔ اج اوویں سودے وی شارٹ ہن کئی، سودے وی کئی شارٹ ہن۔ ہاں، نہیں یار، فیر اج ایندا گناہ نہیں گوبھی آلے، گوبھی آلے ساریاں کول ایویں مال ہیگا۔ ہاں، صحیح گل ہے۔ ایہہ بڑے سارا۔ حلوہ کدو کی ریٹ ہے؟ 250 روپے دھڑی۔ حلوہ کدو جیہڑا نا، اوہ 250 روپے دھڑی۔ باقی نویں شلجم دا پتہ کرنے آں کہ نویں شلجم دا کی ریٹ ہے، کیونکہ نویں شل لالا، نویں شلجم کی ریٹ ہے؟ 500 روپے دھڑی۔ نویں شلجم جیہڑے نا، اوہ 500 روپے دھڑی ہے۔ تے مٹر تہانوں اگے پہلے وی دس سکے کہ مٹراں دے دو تن ریٹ جیہڑے نا، اوہ چلدے پئے۔ 100، 150 شاپر تیار ہویا پیا۔ اگے ہور وی سودیاں دا پتہ کریے کہ ہور کی ریٹ ہے۔ ہاں۔ 1.5 کلو ہی۔ اور ریٹ کی لایا؟ کی ریٹ دے رہے؟ ریٹ دسو۔ 200 روپے کلو۔ ایہہ ہیگا چائنا جیہڑا ہیگا نا، چائنا نیمبو اوہ ہیگا۔ ایہنوں بارہ ماسی وی کہندے نیں اور چائنا نیمبو وی کہندے، چائنا وی کہندے۔ اچھا، مہنگے جیہڑے نا، بڑے مہنگے نیں کھیرے، کھیرے بہت مہنگے نیں۔ کھیرے آ 600 روپے دھڑی، 650 روپے دھڑی جیہڑا نا کھیرے ایس ٹائم جیہڑا نا بازار the rate ہے، یعنی کہ منڈی the rate ہیگا۔ ساریاں نوں مہنگے میرے خیال نال جیہڑا نا کھیرے ایس ٹائم جا رہے نیں۔ باقی سودے اج نسبت جیہڑا نا بس رلا ملا رجحان ہیگا، کوئی ایسا نہیں۔ اور سر کی حال؟ ٹھیک ہے، رلا ملا رجحان ہے، کجھ چیزاں مہنگیاں نیں، کجھ سستیاں چیزاں نیں۔ کل طرح نہیں ہے کہ کل جیویں بارش آئی تے ہر چیزاں the rate تھلے ڈاؤن ہویا ہویا سی تے لوکاں بڑی موج لٹی ہے، لیکن اج نہیں اوہ گل ہیگی بھئی جیہڑا نا اج اوہ گل ہو جاوے، نہیں۔ اج مختلف ریٹ آئے ہوئے۔ اج کجھ چیزاں مہنگیاں وی ہن، کجھ چیزاں سستیاں وی ہن۔ باقی ماشاءاللہ بارش جیہڑا نا فیر دوبارہ شروع ہو رہی ہے منڈی وچ، تے کوشش کرنے آں کہ بارش توں پہلے پہلے جیہڑا نا ریٹ شیٹ سارے پچھ کے تے چلے جائیے۔